کنڈ لوا کے تے گجر دی آساں تے پانی نہ پھیر دئیں۔ شاہ دولا جنوں دے مولا۔ لے اوئے بڈھیا، انصاف دی کرسی تے منصف بن کے۔ السلام علیکم ناظرین، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی، مصطفیٰ قریشی اور اقبال حسن دی اک ہور فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں اور اس فلم دا مکمل ریویو تہاڈے اگے پیش کراں گا۔ اس فلم دا نام ہے جٹ گجر تے نت۔ اس فلم the title role اداکار سلطان راہی، مصطفیٰ قریشی تے اقبال حسن نے ادا کیتا ہے۔ 11 جولائی 1983 بروز سوموار عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم جٹ گجر تے نت۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ اوتھے کیہڑا کوئی میرے دیدار لئی ترس رہیا ہووے گا۔ تے سلطان راہی نے اس فلم دے اندر حیدر دا کردار ادا کیتا ہے، جیہڑا نصراللہ بٹ the پتر تے بہار دا پوتا ہوندا ہے۔ انجمن۔ انجمن نے اس فلم دے اندر بالی دا کردار ادا کیتا ہے۔ اوہ حسب معمول سلطان راہی دی منگیتر ہوندی ہے۔ مصطفیٰ قریشی۔ میرے پیو دا قاتل؟ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر ہیرا ناتھ دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اقبال حسن دا وچھڑا پتر ہوندا ہے اور اوہنوں سیما بیگم پالدی ہے۔ صابن۔ جاگیردارنی دے اوس دشمن نوں۔ صابن نے اس فلم دے اندر رنگو دا کردار ادا کیتا ہے، جیہڑا الیاس کشمیری، نصراللہ بٹ، انہاں دا دوست ہوندا ہے اور اوہدی ملاقات انہاں دے جیل دے اندر ہوندی ہے اور اوہ اینڈ تے راز کھلدا کہ اک ڈاکو ہے۔ نصراللہ بٹ۔ لوک تینوں اک شریف انسان دے روپ چ جاندے نیں دوستا۔ نصراللہ بٹ نے اس فلم دے اندر ہاکو دا کردار ادا کیتا ہے۔ ہاکو جیہڑا ہوندا ہے، ہاکو جٹ ہوندا ہے اور اوہ سلطان راہی دا پیو بہار دا پتر ہوندا ہے۔ الیاس کشمیری۔ سانوں انکار کرن والا سر زیادہ دیر تک دھڑ تے سلامت نہیں۔ الیاس کشمیری نے اس فلم دے اندر ہاشم نتھ دا کردار ادا کیتا ہے۔ تے ہاشم نتھ جیہڑا ہوندا ہے، اوہ پنڈ دا چوہدری ہوندا ہے اور سیما بیگم دا اوہ خاوند ہوندا ہے۔ سیما بیگم۔ پیو دے 12 سال دے پتر نے تیرے پیو نوں قتل۔ سیما بیگم نے اس فلم دے اندر الیاس کشمیری دی بیوی تے مصطفیٰ قریشی دی ماں دا کردار ادا کیتا ہے۔ نمو۔ تیری اوس غارت تے جیہڑی کسے ماں دے جگر دا ٹکڑا کھو۔ نمو نے اس فلم دے اندر اقبال حسن دی بیوی دا کردار ادا کیتا ہے۔ اقبال حسن۔ او جے جٹ کٹورا لبھا تے پانی پی پی آفریا۔ اقبال حسن نے اس فلم دے اندر گجر دا کردار ادا کیتا ہے، جس دا نام دارا گجر ہوندا ہے۔ دارا گجر، ہاشم نتھ تے ہاکو جٹ، ایہہ تینوں دوست ہوندے نیں، یعنی کہ بچپن دے، سلطان راہی دی بچپن وچ ایہہ تینوں ٹائٹل رول وچ ہوندے نیں۔ پرویز راہی۔ سمجھ گیا دادی، پر ایہہ تے دس ابے نے ایہہ ظلم کیوں؟ تے پرویز راہی نے اس فلم دے اندر سلطان راہی دے بچپن دا کردار ادا کیتا ہے۔ تے امداد حسین۔ ایہہ شربت دا بندوبست۔ امداد حسین دا وی اس فلم وچ اک ادھ سین ہے۔ اوئے میرے دشمن نوں تھانے بٹھا کے کلیجے چ ٹھنڈ پا لئی او بڈھیا۔ او میرے کلیجے تے ٹھنڈ اوس دن پے گئی۔ اس فلم دے ہدایتکار ہن ارشد مرزا۔ ایہدے فلم ساز یعنی کہ سرمایہ کاری کرن والے چوہدری عزیز الرحمن ہن۔ اس فلم نوں لکھیا ہے محمد کمال پاشا نے، ایہدا میوزک دتا ہے نذیر علی نے تے ایہدے کیمرہ مین ہن اقبال لیمی۔ ایہدے شاعر ہن حزین قادری، خواجہ پرویز، گلوکار نور جہان، غلام عباس، مسعود رانا تے رجب علی۔ اس فلم دا جدوں پردہ کھلدا ہے تے اوہی پرانی کہانی تہانوں نظر آئے گی، جیہڑی کہ اس فلم انڈسٹری نوں تباہ کرن والے رائٹر سن۔ اک پلاٹ دا تنازعہ ہوندا ہے، اک جگہ دا تنازعہ ہوندا ہے، جیہڑی کہ الیاس کشمیری نے خریدی ہوندی ہے۔ اوہ جیہڑی زمین ہوندی ہے، اوہ فضلو دی ہوندی ہے۔ تے فضلو جیہڑا ہوندا ہے، اوہ بالی دا پیو ہوندا ہے۔ اور بالی جیہڑی ہوندی ہے، اوہ سلطان راہی دی بچپن دی منگ ہوندی ہے، یعنی کہ حیدر دی بچپن دی منگ ہوندی ہے۔ اصل کہانی اوتھے سٹارٹ ہوندی ہے جتھے فضلو جاندا ہے اور جا کے ہاشم نتھ نوں جیہڑا اس نے زمین دا بیانہ پھڑیا ہوندا ہے، اوہ بیانہ اوہنوں واپس کردا ہے۔ اور ہاشم نت نوں اس چیز دا بہت سخت غصہ ہوندا ہے۔ اوہ ایہہ کہندا ہے کہ توں زمین میرے اگے ویچی سی، لہٰذا ایہہ بیعانہ میں واپس نہیں لئے گا۔ اتھوں انہاں دی آپس دی دشمنی دا آغاز ہوندا ہے۔ نصراللہ بٹ نے اس فلم دے اندر ہاکو جٹ دا کردار ادا کیتا ہے، جیہڑا ہاشم نت دا دوست ہوندا ہے۔ اور انہاں دوواں دا اک مشترکہ دوست ہوندا ہے دارا گجر۔ دارے گجر دا کردار اداکار اقبال حسن نے ادا کیتا ہے۔ یعنی جٹ، گجر اور نت، انہاں تناں دی دوستی ہوندی ہے۔ جدوں ایہہ ساری حقیقت ہاکو جٹ نوں پتہ چلدی ہے، اوہ جاندا ہے اور جا کے اوہدی دشمنی دا آغاز ہوندا ہے فضلو نال۔ فضلو دے نال اوہدی منہ ماری ہوندی ہے اور اس دوران اوہ فضلو نوں قتل کر دیندا ہے۔ اور اس قتل دی جیہڑی گواہ ہوندی ہے، اوہ بہار بیگم ہوندی ہے۔ پولیس آندی اور ہاکو نوں گرفتار کرنا چاہندی ہے، لیکن اوہ کہندا ہے کہ اس جیہڑا قتل ہے، اس دا چشم دید گواہ کیہڑا ہے؟ تے بہار آ کے اپنے پتر دے خلاف گواہی دیندی ہے۔ ہاکو نوں پولیس گرفتار کر لیندی ہے۔ اس توں پہلے جیہڑا ہاکو ہوندا ہے، اوہ جیل توں فرار ہو کے آ جاندا ہے اور آ کے ہاشم نت دے کول آندا ہے۔ ہاشم نت اوہنوں ساری گل دسدا ہے کہ تیری ماں نے ایہہ زمین اتے جیہڑا نا قبضہ کیتا ہے اور کوئی وی جاندا ہے تے اوہدے سامنے اوہ کندھ بن جاندی ہے۔ ہاکو جاندا ہے اور جا کے ماں دے نال تکرار کردا ہے تے ماں جیہڑی ہوندی ہے، اوہدا ضمیر جگاندی ہے۔ ہاکو دا ضمیر جاگ جاندا ہے اور اوہ اک اچھا انسان بن جاندا ہے اور اس پلاٹ دا پہرا دینا شروع کر دیندا ہے جس پلاٹ دے اتے اوہدی ماں نے مسجد تعمیر کرنی سی۔ اس طرح جدوں ہاشم دی ایہہ چال ناکام ہوندی ہے تے اپنے دوست دارے گجر نوں بھڑکا کے بھیجدا ہے۔ دارا گجر آندا ہے اور آ کے ہاکو جٹ نوں قتل کر دیندا ہے۔ جدوں ہاکو جٹ دا قتل ہوندا ہے تے پولیس جیہڑی ہوندی ہے، اوہ دارے گجر نوں گرفتار کر لیندی ہے۔ ادھر جیہڑا پرویز راہی ہوندا ہے، جس نے سلطان راہی دے بچپن دا کردار ادا کیتا ہوندا ہے، اور پرویز راہی، حیدر تے بہار مل کے ہاشم نت نوں قتل کردے نیں اور جیل چلے جاندے نیں۔ ایہہ وی جیل چلے جاندے نیں۔ جیہڑا دارا گجر ہوندا ہے، اوہ وی جیل چلا جاندا ہے۔ وقت گزردا ہے، بہار بیگم رہا ہو جاندی ہے۔ جیہڑی نمو ہوندی ہے، نمو نے اس فلم دے اندر اقبال حسن دی بیوی دا کردار ادا کیتا ہے۔ جدوں دارا گجر، اقبال حسن، جیل چلا جاندا ہے، اوہ آندی اور آ کے ہاشم نت نوں ملدی ہے۔ ہاشم نت اوہنوں بہت ساری دولت دی آفر کردا ہے، پر اوہ انکار کر دیندی ہے اور اوہدے گھر اک بچہ ہوندا ہے۔ اور جیہڑی سیما بیگم الیاس کشمیری دی بیوی ہوندی ہے، اوہدے کولوں بچہ اغوا کرا لیندی ہے اور اغوا کر کے اوہنوں اپنے کول پالدی ہے۔ اور نمو جیہڑی ہوندی ہے، اوہ اس دکھ دے اندر اوہ اپنے بچے نوں تلاش کردی ہے۔ اور بچے جدوں جوان ہو جاندے نیں، اوہ آندی ہے، آ کے حویلی چ سیما بیگم کولوں اپنے بچے دا پچھدی ہے کہ اوہنوں پکا یقین ہویا کہ اوہدا جیہڑا بچہ وے، اوہ سیما بیگم نے اغوا کرایا۔ سیما بیگم اوہنوں بے عزت کردی اور ماردی ہے۔ اور اس صدمے دے دوران جیہڑی نمو ہوندی ہے، اوہ ہلاک ہو جاندی ہے۔ دارا گجر جیل توں باہر آ جاندا ہے اور دارا جیہڑا ہوندا ہے، اوہ اپنی بیوی نال ملدا ہے تے اوہنوں پتہ چلدا ہے ساری کہانی۔ دارا گجر جیہڑا ہوندا ہے، اپنے دشمن دی تلاش وچ ہوندا ہے۔ اس طرح جیہڑا ہوندا ہے سلطان راہی حیدر، اوہ وی جیل توں رہا ہو کے آ جاندا ہے۔ اور مصطفیٰ قریشی ہوندا ہے، اوہنوں سیما بیگم بھڑکاندی ہے کہ اوہنوں دسدی ہے کہ تیرے پیو دا قاتل ہے، اوہ حیدر ہے۔ اس طرح کر کے جٹ، گجر اور نت دی دشمنی دا آغاز ہوندا ہے۔ اور اک ایہہ فارمولا ٹائپ فلم ہے، اس دے اندر انجمن نے بالی دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ حسب معمول سلطان راہی دی بچپن دی منگیتر ہوندی ہے۔ اس فلم the music وی کجھ خاص نہیں ہے۔ اور تنوں بار بار اک دوجے دے نال ٹکراندے نیں، اک دوجے نال انہاں دا مقابلہ ہوندا ہے، پولیس آ جاندی ہے، کدے کوئی آ کے چھڑا دیندا ہے، کدے کوئی بندہ آ کے چھڑا دیندا ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔